بھج بھج ککڑا بلی۔ بھج بھج ککڑا بلی۔ آرام نال، آرام نال۔ بھج بھج ککڑا بلی۔ پیسے کوئی نہیں۔ ہاں، اوہ ہن مستری دیندے نا اپنا چیزاں کرائے تے۔ ہاں۔ ریڑھی ہو گئی، پوڑی ہو گئی، گھوڑی ہو گئی، گرمالا ہو گیا۔ گھوڑی کیہڑی؟ آ گھوڑی جیہڑی چونا شونا کردے نیں تاں۔ اچھا۔ پلے دے، پلے دے، پلے دے، پلے دے، پلے دے، پلے دے۔ پلٹی آ۔ بسم اللہ الرحمن الرحیم، یا اللہ۔ ماشاءاللہ۔ پانی تھوڑا سٹیندا نا۔ ہاں۔ تے مٹی تے مڑ گرمالا صحیح چکیندا نا۔ صحیح۔ تاں کر کے پانی تھوڑا سٹ کے۔ جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فجانا، لہندے پنجاب دی ثقافت دا کرنے آں ولاگ شروع۔ ایہہ سیلابی ریلا 31 اگست نوں آیا ہا، اس توں بعد توڑیاں دے جیہڑے تھلے آن نا، بہوں گل گئے ہن، کالے ہو گئے۔ تے ایہہ کسے دی دھڑ دے وچوں توڑی لے آندی اے۔ ایندے وچ ہن چکنی مٹی جیہڑی اے نا، ایہہ رلا کے تے گارا بنانا، پانی مارنی۔ توں وی بنا لا۔ توڑی تے مٹی رلا کے تے پانی پساں۔ گارڈن دی جیہڑی نا دیوار، ایہہ تقریباً 2 فٹ دی مکمل ہو گئی۔ ایندی ہن جیہڑی نا صفائی ستھرائی، لمبائی پچائی، ایہہ کرن لگے آں۔ ایہہ ہونی اے بھوں دے گارے نال۔ ایہہ لمب کے تے اس توں بعد مٹی دے وچ گدھی دی لد، گھوڑی دی رلا کے تے اوندی لمبائی کرنی۔ اس توں بعد پوچا ماراں گے چکنی مٹی دا۔ اس توں بعد اسی اینوں چونا ماراں گے، رنگ کراں گے۔ گارڈن نوں سجانا اے، بہت خوبصورت بنانا اے۔ اگوں ماہ رمضان شریف وی شروع ہو رہیا اے، روزے اوہ وی رکھنے نال نال۔ ہاں جی، اتوں اونے چر تے چھاں وی ہو جاسی، بندہ آ کے ریسٹ کر لیندا۔ ہاں، 30 روزے رکھنے۔ انشاءاللہ۔ تے روزے پہلا 18، 19 تاریخ نوں آیا۔ 19 تاریخ جمعرات نوں۔ ہاں، 15، 16 دے رہ گئے نیں روزیاں دے۔ ہاں جی، 19 تاریخ نوں۔ تے انشاءاللہ روزے وی سارے رکھنے نیں۔ ہاں جی، انشاءاللہ۔ تے امید کرنے آں بھئی اللہ نے چاہا، اللہ نے ساتھ دتا تاں روزیاں توں پہلے پہلے گارڈن نوں مکمل کرنا اے۔ پھل بوٹیاں لا کے، واڑ لا کے، چار دیواری نوں جیہڑا نا پینٹ شینٹ کر کے تے اج جیہڑا اے نا اسی گارڈن دی دیوار دی جیہڑی نا لمبائی کرن لگے آں۔ محمد آں تے محمد فیضان نوں اج سکولوں چھٹی اے۔ اتوار دا دن اے۔ اتوار دا دن اے، اس واسطے اسی اج، کیوں جو ایہہ کم جیہڑا اے نا تن چار بندیاں دا۔ ہن بہوں مٹی میں رلا کے تے فیر پانی پاواں گے، گھانی ماراں گا۔ محمد فیضان تے محمد دیاں اگے دتی جاسن، میں تھوبی جاساں، توں گرمالا ماری جاسیں۔ تے اس توں اگے تہانوں وکھینے آں بھئی اسی ایہہ مٹی تے توڑی نوں رلا کے، گارا بنا کے کس طرح لمبائی کرنا۔ پمپ چلا کے میں آ گیا۔ تھلے، تھلے پائپ رکھ تھلے۔ اتھے پانی جتھوں لیکے، اوتھے شاپر بنھنا۔ اتھوں لیکنا پانی۔ لیکنا۔ لو جی، پمپ چل گیا۔ دور دے وچ جیہڑا نا پانی، محمد جان گھٹ نہ اگوں۔ اے اس طرح۔ ایتھے نا پیراں لے رکھ تے سجی ٹاپر لائی آ۔ نکی نکی، نکی نکی، ہیں۔ او مڑے پانی لڑھدا نہ۔ نہیں، نہیں، نہیں۔ چل۔ یار، ویکھ نا، اتھوں لیکدا پیا، جتھے جتھے پھٹے ہویا نا پائپ۔ چلو کوئی نہیں، تھوڑا گھنا لڑھ ای گیا تاں۔ یار، اس طرح گھانی خراب ہو جاسی، محمد جان۔ کہی دے اتے پائپ رکھ چا، اک منٹ، اک منٹ۔ کہی دے اتے پائپ رکھ چا تے پانی نوں پون دے، اک واری باہر نکل آ گھانی چوں۔ جیسے پانی ادھا ہاف ہو گیا، تیارا جے، اس ویلے مڑ اتوں ٹاپر لا ساں ابو جی۔ ہاں، مڑ پانی دے وچ سوکھا کہی پھردی اے نا۔ مٹی تے توڑی رلا دتی ویرو، تے اسی جیہڑا اے نا بالکل ہن پانی وچ چھڈ دتا اے، تے مطلب گھانی دے، اسی اینوں گھانی سدنے آں۔ توڑی تے پانی دے تے مٹی دی ہن گھانی مار کے تے جیہڑی دیوار بنائی نا گارڈن دی، ایہہ دیکھو، ایندی ہن لمبائی کرنی اُرلی سائیڈ توں، اتوں وی تے پرلی سائیڈ توں۔ تے محمد جان نوں بڑا شوق اے گارڈن دے وچ بہون دا۔ ایہہ پودیاں نوں پانی وی آئی دینا ای۔ انہاں رکھاں نوں پانی وی دینا ای، درختاں نوں۔ او پہلاں توں اینوں تے دے لا نا۔ انہاں دی او پہلی جگہ پروں پہلے پاسوں نیویں اے۔ ہن ٹاپر لائی آ، جتھے جتھے پانی ہے نا، اوتھے اوتھے ٹاپر لائی آ۔ مٹی ہن پروں اساں نیواں ہی پروں، نہیں تے لڑھ جاسی۔ جے نہیں لگدی تے میں آ وڑنا وچ۔ ہیں؟ بس نکی نکی ٹاپر، جدوں پانی ہووے، اودوں لائی آ، اگاں اگاں ٹریا جا۔ نکی نکی، نکی نکی، ایں۔ اس طرح، اس طرح، بالکل ٹھیک۔ محمد ایان کرماں والا میرا بیٹا ہے، کم جیہڑا نا کردا کردا ہٹدا ہی نہیں۔ اللہ ذات پاک ایہدی زندگی کرے۔ تے اے تسی دیکھ رہے نے، گھانی بنا رہے ہاں تھوڑی دیر نوں۔ ایان، تیرا میتو کیوں جڑدا ودا؟ ہاں؟ میتو؟ او آ پھردا ودا۔ آ ویکھ، کوئی شاید آ، آ۔ مشک آ گیا۔ آ کوئی شاید اوتھے مشک آ گیا اس وار۔ ہاں؟ ابو جی۔ ٹووے ماری جاندے۔ ہاں جی۔ دال، پاپڑ، جیہڑی شے کتو کھا جاندا ہے۔ ہاں جی، ایان بھائی جس ویلے بازاروں کوئی شے لون جاندا دکان توں، یا آندا اسے بھونکن لگ جاندا۔ ابو جی، جیہڑا گنا ہے، اوہدی نکی جیہی ٹوٹی سٹ، او چوپ جاسی۔ پانی پراں لڑھ جانا ای، پانی پیراں کول مٹی پا، پانی اور رکھ پائے، فیضان اورلے پاسے رکھ۔ ایتھے۔ یار، سکی مٹی دے وچ کئی اوکھی پھردی، جتھے جتھے پانی اوتھے تے پھیر، میں تینوں آکھیا۔ ایان، پانی جتھے ہے نا، اوتھے اوتھے کئی پھردا جا۔ اے پیر گلنے نے، پیر اخیر تے دھو لویں، اینڈ تے جس ویلے سارا گارا بن جاوے نا، تے وچ کہی مار، جلدی کر۔ یار بھائی، تے میں سنا سنا تھڑا وچوں کردا پیا۔ ایان بھائی تے ابو جیہڑا نا لگے کھلوتے نے گارا بنان نوں۔ پیر ماردا ہاں۔ میں کوئی مٹی پٹدا جانا۔ چلو ٹھیک۔ مٹی جیہڑی سکی نا، رلدی اس۔ دیکھ ہن سکی آ۔ بابے تیرے مگر ٹوکا چلیا۔ او پٹھے کتردا پیا پشوآں واسطے۔ او جس ویلے آپاں گارڈن دا کم کریے، اس ویلے پٹھے کتردا۔ او اج اوہنوں لیٹ ہو گئی۔ ہور اوہنوں کم ہی کوئی نہیں۔ صحیح ہے نا؟ آ دیکھ، گارا فرسٹ کلاس بن جاسی ہے۔ اڈو رف رف تے نہ کرنے۔ تھوڑا اکرا بنانا، کیوں جو مڑ دیوار وی نیویں سی ہوئی، اتھوں او وی بندہ فرق کردا جاندا۔ بھج بھج ککڑا بلی گئی ہے۔ بھج بھج ککڑا بلی گئی۔ آرام نال، آرام نال۔ بھج بھج ککڑا بلی گئی۔ بھج بھج ککڑا بلی گئی۔ تو بلی ہے نا ککڑا۔ بھج بھج ککڑا بلی گئی۔ گارا بنائی نے۔ ایویں ہی بندا ہے۔ ہس ہس اس کے کم ہوندا۔ ایویں نہیں ہوندا۔ میں اتوں ہی آ گیا۔ چل اتوں۔ پچھے ہو جا۔ آ ہن میں پچھے ہٹائی جانا۔ اوہدے لت ماری جا۔ بس 10 منٹاں دی گارا تیار۔ فیر وڈا بٹھل 10 روپے دا، چھوٹا بٹھل 5 روپے دا۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ آہو۔ اگے اگے آ جاؤ، اگے اگے آ جاؤ بھائی، اگے اگے آ جاؤ۔ آ ویکھ ریٹ سکی مٹی نکلی۔ اس کول میں تینوں آکھیا بھئی تھلے تے پانی جانا۔ اڑے۔ او آپاں بھجے آ نا، میتھوں آ گیا۔ بھج بھج ککڑا بلی، بھج بھج ککڑا بلی۔ آ جو نے ہتھ ہی لگا۔ اے کریے۔ اک منٹ کھول۔ تھوڑا جتنا تو چا سکے نا، اتنا بٹھل گھت کے نا، ٹپا۔ نہیں، نہیں۔ یار، بٹھل ٹوٹ جاسی بٹھل، کچ دا بٹھل ہے۔ اچھا۔ ہاں، ٹوٹ جاسی۔ تے ہن دیوار جیہڑی انہاں دی لمبائی شروع کروں ہاں۔ اچھا۔ اوہدے نال اتوں لمبی چلنے آں، اگوں تھوبی چلنے آں، اتوں لمبی چلنے آں، اتوں مڑ لید نال لمساں۔ سوہنی کر کے دیوار بن جاسی گارڈن دی۔ پکی کرن گنجائش کائنی ہے ساڈے۔ پکیاں اٹوں دی بنی ہوندی نا، تے او زیادہ خوبصورت لگے۔ لیکن اے لب۔ میرا کی؟ گرمالا۔ گرمالا آ گیا؟ واہ جی واہ۔ اے چنگا کیتا۔ بابے پیسے نہیں منگے گرمالے دے؟ نہیں بابے۔ کرایہ شرایہ؟ نہیں۔ فری؟ ہاں۔ چلو موڑ ٹھیک، موڑ آپاں بھرے تے لئیے۔ اچھا۔ میں آکھیا انہاں نماشی آکھن بھئی کرایہ دیو گرمالے دا۔ اچھا۔ تے اپنے کول تے پیسے کوئی نہیں۔ اچھا۔ ہاں۔ او ہن مستری دیندے نا اپنا چیزاں کرائے تے۔ ہاں۔ ریڑھی ہو گئی، پوڑی ہو گئی، گھوڑی ہو گئی، گرمالا ہو گیا۔ گھوڑی کیہڑی؟ آ گھوڑی جیہڑی چونا شونا کردے نیں تاں۔ اچھا۔ پلے دے، پلے دے، پلے دے، پلے دے، پلے دے، پلے دے۔ پلٹی آ۔ بسم اللہ الرحمن الرحیم، یا اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ویکھو نا، کتنی خوبصورت لگدی پئی ہے۔ اے جس ویلے چکنی مٹی دے گارے دی بہوں دی چمکی نا، اس ویلے ہور زیادہ خوبصورت لگسی اے دیوار۔ تے ایان، ہاں جی۔ اوتھے آپاں نا دو چھوٹیاں تختیاں لانیاں۔ تختیاں؟ جتھے دروازہ بنانا نا گارڈن دا، اوتھے تختیاں دو لانیاں، اتے لکھنا ہے محمد ایان یوٹیوبر۔ اچھا۔ ہاں، تے محمد فیضان یوٹیوبر۔ اچھا۔ تے او جیہڑے پاسے آپاں گیٹ رکھنا۔ اچھا۔ تے ایندے اتے ہن آپاں او جیہڑے ہن نا پکی دے روڑے۔ اچھا۔ او تھوڑے تھوڑے چا کے نا۔ اچھا۔ ہاں، تے اوہ لیانے ایہہ اتے لائی چلی آ، ڈیزائن بڑا بنیا۔ اتوں اوہناں نوں رنگ برنگا پینٹ کریے آ۔ آ مگر پئے نیں۔ کدے؟ اوہ چال ہے۔ جتنے کھانے پورے آئے، اتنے مڑ لائی چلساں، ہاں۔ چلو۔ ہاں، مڑ سوہنا لگسی نا۔ ایتھے ایہہ سیمپل چلو چیک کرینے آں۔ لو بئی ویرو، اسی نا تھوڑا جیہا اپنا ڈیکوریشن جیہڑی نا گارڈن دی نال نال ہی بنانی ہے۔ ایہہ پتھر ہن چھوٹے چھوٹے ٹکڑے۔ تے محمد ایان آہندا ہے بئی ابو نویں رنگ دا آپاں گارڈن بنائیے۔ ہاں، جیہڑی تیری آنٹی ہے، اوہ ویکھ کے خوش ہووے۔ تے آنٹی دی فرمائش تے یو کے توں تے اسی ایہہ کم شروع کیتا ہے۔ تے محمد ایان دی جیہڑی ہے نا آنٹی بڑی سپورٹ کر رہی ہے تے زیادہ سپورٹ نہیں کیتی سو، کیوں جو اوہ پکیاں اٹاں لا دیندی نا، تے مڑ ہور ودھیا گل ہے۔ ایسے نہ رکھیے۔ چھوٹے چھوٹے لا، آہ وڈا پتھر۔ آپاں کھڑے کر کے لانا نا اس طرح۔ وچوں وچ چھڈ کے جگہ۔ ایتھے۔ ایہہ تھوڑا جیہا اگے آ کے۔ ایہہ تھوڑا جیہا اگے آ کے ڈیزائن وکھانا۔ بھئی، ایہہ وے۔ ایہہ وے۔ ایہناں دے اوہ ببن بن جاسن، ببن۔ تے ایہناں نوں رنگ برنگا ہن آپاں ایہنوں پالش۔ ماشاءاللہ، چون کھاد بنا لئی۔ ماشاءاللہ، کتنی پیاری خوبصورت لگدی پئی ہے۔ ہاں جی۔ ہلے جیویں جیویں سکدی گئی، ہاں جی، اوویں زیادہ خوبصورتی ایہدی بندی جا۔ اچھا۔ ہاں، باہرلا پاسے جیہڑا نا توڑ تے کڈھ لیا۔ ہاں جی، اجے جس ویلے وچ رنگ کرنے یا ڈیزائن بنانے، اس ویلے ہور خوبصورت لگسی۔ ہاں، ہولی ہولی باقی دا کم جیہڑا نا، ایہہ آہستہ آہستہ ہی ہونا ہے۔ ہاں جی۔ اکے دن چ نہیں ہونا تے اکے واری وی نہیں ہونا۔ ہاں جی۔ نال تھوڑیاں لائی جانا۔ ایان؟ بس ٹھیک ہے، 1 منٹ اگلی لا لین دے۔ اچھا۔ ہاں، مڑ تھوڑی سک جاندیاں نیں۔ ایہہ دیکھ۔ جی۔ آہ تھوڑی جیہی رہ گئی ہے۔ ہاں، تھوڑی جیہی رہ گئی۔ تقریباً چوتھا حصہ رہ گیا۔ ہاں، تھوڑی۔ ہاں، متو تیرے مگر مگر ٹریا ہوندا یار۔ ہاں۔ ہیں؟ ہاں، نہ کہ ڈال کھوائے نا۔ اچھا، تھوڑا پانی پائی، بٹھن چھٹدا سکا۔ بس کر۔ چل متو۔ چل اسی طرح۔ ہاں۔ ساکھ دا۔ کپڑے نہ خراب کر۔ قابو کر، قابو کر کے۔ قابو کر، قابو کر۔ اتاں چا، اتاں چا۔ ایتاں تے بڑا گھتیا۔ او گانا گاندا جا چاہیے۔ کی؟ پٹی جی، پٹی جی۔ اچھا۔ ایتھے پلٹ دے، پلٹ دے، اک ہور بٹھل باہر لے چلی۔ ہائے۔ ایان بھئی پہلے پچھوں جا کے اک ہور بٹھل لے لگا رہا۔ توں تھوبے لا لو۔ موڑ۔ میں مڑ کہیں نہ لے آواں۔ ہاں جی ابو۔ میں اج تینوں کلا ویکھیا۔ ایان؟ ہاں جی۔ چل۔ میں اج تینوں کلا ویکھیا، میں اج تینوں کلا ویکھیا، ٹھر گئیاں اکھیاں او یار، میں دوروں دوروں ویکھیاں او یار، سڑکاں تے پکھیاں۔ ایان؟ جی بھائی۔ جلدی آ یار، ہوا چل پئی، بدل آ ہوئے نیں۔ او نہ ہووے بارش آ جاوے، جلدی نال لمب لئیے۔ سارے سامان تے بدل آ گئے۔ اوے نے پئے نیں، ہوا چلی پورے دی۔ جہازاں والے اتوں جا رہے نیں۔ لاہور توں کراچی، پاکستان دی فلائٹ جیہڑی نا۔ تھوبیاں لا جانا۔ اچھا۔ اس میں بڑا پتھر ہو، تھوڑا جیہا نا۔ ہاں جی۔ تھاں نیواں نال نال۔ ہاں۔ دیوار دے۔ ہاں۔ تے اوتھے مڑ میں آہنا بھئی تھوڑا تھوڑا نال گرمالا مار کے تھوڑی تھوڑی مٹی لا کے نا۔ کیوں؟ او مڑ نالوں کندھ دے پانی نہ کھلووے۔ اچھا۔ بارش دسدے پئے۔ ہاں بھائی، ڈگے نا مڑ کندھ۔ ہاں، مڑ بارش دے پانی جیہڑا دیوار دے نال کھلوتا تے نقصان ہوندا ہے۔ ہاں، او تاں ہے۔ آ تھوڑا جیہا میں آکھیا نال سطح ہموار کر لئی۔ ہاں، او کر لا۔ مٹی ہے مڑ بچ گئی چون۔ ہاں۔ نکلی مٹی بڑی رتی مٹی نکلی دی یار، جیہڑی آپاں لیندے نا دریا راوی دی کھان۔ ہاں، چکنی۔ بڑی سوہنی نکلی، بڑی۔ لیکن پک تے رتی رتی ہوئی جاندی، رنگ بدلی جاندی ہے۔ ہاں۔ جیہڑی او سکدی جاندی نا، رنگ کیویں کردی بنا؟ رتی، گلابی۔ تے گلابی ہو جاسی۔ اتوں جیسے اینوں آپاں پینٹ کیتا نا، ہاں۔ بڑا سوہنا لگسی اے۔ اچھا۔ گارڈن اپنا۔ ہاں، او تاں ہے۔ اللہ ذات پاک بڑی حیاتی کرے۔ آمین۔ اللہ ذات پاک تینوں جنت تے کامیاب کرے۔ آمین۔ تمام ویکھن والے ویورز بھائی، سیانا منڈا چینل دی جیہڑی نا، تسی سپورٹ کرو بچیاں دی، جلدی توں جلدی کامیاب ہو جاون۔ اللہ ذات پاک انہاں دا جیہڑا باقی واچ ٹائم رہندا ہے، پورا ہو جائے۔ دو ٹپے لا لئے۔ ہاں، اوہ تاں۔ میں آکھیا وی ہور لا لئیے۔ لا لا۔ ایس بوٹے تے ہی لا لئیے۔ ہاں، مڑ اپڑ جاسے۔ ہاں، نال نال۔ مڑ اگوں نا، اوہ مڑ صحیح رہندا، اگوں تاں ایہہ تلا اچا ہو جاندے۔ ابو جی، توں لمدا آونا ایں؟ ہاں۔ پچھے پاپے چمبڑے آندے نیں ایس برمے دے۔ ڈیزائن بندے ہوندے۔ ہاں، ویکھاں۔ ایہہ وی چنگا۔ ہاں۔ ایہہ وی صحیح اے۔ اوہ تاں ہے۔ پانی تھوڑا سٹیندا نا۔ ہاں۔ سکے مٹی تے مڑ گرمالا صحیح چھکیندا نا۔ صحیح۔ تاں کر کے پانی تھوڑا سٹیندا۔ اوتھوں وی نیویں تھاں تھوڑی۔ ہاں، مڑو اکو جی کردا ہوندا وی نیویں چ۔ مٹی کم دی آ گئی۔ اگاں اگاں نیویں کردا ہوندا۔ جی، نال نال گارڈن دی دیوار دے وی تھوڑی جی مٹی لا کے تے ایہدی لمبائی کر لئی اے۔ اس توں اگے سکی مٹی پانی اے، اوہ سطح ہموار کرنی اے، اوہ نیویں جگہ اے۔ کیوں جو ایہدوں بارش تے پانی لڑھ کے سارا اس نکر چ چلا جانا۔ تے دیوار دی لمبائی کر لئی اے، اینوں صفائی ستھرائی تے چونا پینٹ بعد وچ کراں گے۔ کچھ پیسے اللہ نے کدوں دتے تاں اوہ لے کے ایہدے تے ڈیزائن وی بناواں گے اور پینٹ وی کراں گے، رنگ برنگا پینٹ کراں گے، بارڈر بنا کے، تاکہ بڑا خوبصورت گارڈن لگے۔ اسی طرح اسی گارڈن دی محنت بڑی کردے پئے آں، اللہ ذات پاک سانوں کامیاب کرے اک دن ایہہ خوبصورت گارڈن بہت اچھا بن جانا اے۔ تے اج دا ولاگ کرنا اے ایتھے ختم۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار چینل لئی اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، سانوں دعاواں یاد رکھنا۔ کل ملاں گے نویں ولاگ نال۔ اسے طرح لہندے پنجاب دی ثقافت تہانوں دکھاندے رہواں گے۔ اللہ حافظ۔